اور اللہ نے قرآن کریم کے اندر بھی ارشاد فرمایا اونج میرے محبوب نو منو جویں نبی دے صحابہ نے منیا، اونج حضور نو منو۔ بہرحال الحمدللہ ساڈا تے ایمان ہے حضور دی شانہ وراء الورا نے۔ میں جا معراج والی رات سرکار فرماندے نے میں مکہ دی سرزمین ہے، مکہ دی سرزمین حضرت ام ہانی دا گھر، سرکار فرماندے نے میں اس رات اپنی چاچی ام ہانی دے گھر موجود ہاں۔ اس رات اللہ کریم نے مینوں کول بلایا، معراج ہوئی، سرکار فرماندے نے اس رات مینوں بلکہ انج کہہ دے وہاں جدو اے رات آئی اللہ کریم نے فرمایا جبریل اج میری تسبیح میری تحلیل میری حمد چھڈ اج میرے محبوب نو لے آنا، اج میرے محبوب نو لے آ۔ اللہ کریم دی پاک بارگاہ دے اندر کیتی سونیا حکم ہوئے، فرمایا انج کر جنت دے وچ اعلان کر دے اج میرے محبوب دی آمد ہے جنتاں دے اندر، عرشاں دے اوتے میرا محبوب آ رہا، تیاری کر لو۔ اللہ اکبر۔ علماء فرماندے نے اللہ کریم نے شاہ فرمایا جبریل ہر پاسے اعلان کر دے، دوزخاں دے بوئے بند کر، اج فرمایا خوشیاں خوشیاں آسماناں دے اوتے عرشاں دے اوتے اج میرے محبوب دی آمد ہے، انج کر تیاری کر تے نال کلا نہ جاویں، نال اسرائیل نو بھی لے جاویں، نال میکائیل نو بھی لے جاویں، نال اسرافیل نو بھی لے جاویں، انج کریا جے 70 ہزار ملائکہ دی جماعتاں بھی نال لے کے جایا جائے۔ سبحان اللہ سبحان اللہ، 70 ہزار ملائکہ دی جماعت بھی نال لے کے جانی ہے۔ الحمدللہ رب العالمین۔ جبریل علیہ السلام نے جدو سنیا اعلان فرمایا، ہر پاسے خوشی دی حور و غلمان دے اندر خوشی دی لہر دوڑ گئی، اج میرا محبوب عرشاں تے پیا ہوندا ہے۔ سبحان اللہ۔ اچھا قربان نہ جاواں، سنیو خوش بخت ہو، میرا محبوب زمین تے آوے تاں بھی خوش ہونے ہاں، آسماناں تے جاوے تاں بھی خوش ہونے ہاں۔ حضور دا آونا بھی سانو مبارک، حضور دا جاونا بھی سانو مبارک۔ سبحان اللہ۔ ایک قسمت والے ہیں الحمدللہ، ہر وقت حضور دا ذکر خیر ملدا ہے۔ اللہ کریم نے فرمایا جلدی کر اعلان کر دے، ہن جبریل اعلان پیا کردا ہے، فرمایا اج میرے محبوب دی آمد مصطفیٰ میں اعلان پیا کردا ہے، آئے حور و غلمان اپنے اپنے لباس سجا لاؤ، اپنے آپ نو سجا لاؤ، اعلان کلی ہو گیا، اعلان محبت ہو گیا۔ اللہ کریم نے شاہ فرمایا جبریل جلدی کر میرے محبوب نو لے کے آ، اج 27 دی رات معراج شریف دی رات، اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام دے غلامو جبریل علیہ السلام نے جدو اعلان کر چھڑیا رکھتی سونے جاواں، فرمایا ٹھہر جا، انی جلدی کہہ دی ہے، ٹھہر جا، خراما خراما جاویں، محبت دے نال جاویں۔ حضرت جبریل علیہ السلام عرض کر دینے مولا حکم ہوئے، فرمایا جلدی نہ جا، انج کر میرے محبوب واسے سواری دا انتخاب کر لے۔ یا اللہ پھر حکم فرما، اللہ کریم نے فرمایا جنت دے اندر چلا جا، براق تلاش کر، جڑا سونا براق ہوئے، جڑا تینوں پسند ہوئے لے جاؤ۔ اللہ اکبر۔ جبریل علیہ السلام نے کیتی مولا حکم بجا، حضرت جبریل چلے جنتاں دے اندر گئے نے، ویکھ دے گئے نے، اللہ اکبر، ایک تو ود تو ود، ود تو ود، چڑھدا تو چڑھدا، پیارے تو پیارا، سونے تو سونا، سبحان اللہ۔ ایک تو براق زیادہ خوبصورت تو خوبصورت براق سونا، ایک نو ویکھے دوسرے نو ویکھے، براقاں دیاں پشانیاں دے اوتے لکھیا ہویا ہے یا محمد، تیرے تے میرے نبی دا نام اسم گرامی لکھیا ہے۔ اللہ اکبر۔ جنت دے اندر جو درخت نے، درختاں دے پتاں دے اوتے میرے محمد دا نام ہے۔ جنت دے اندر جو دروازے نے، انہاں دروازیاں دے اوتے میری سرکار دا نام ہے۔ حوراں دے سینیاں دے اوتے اللہ اکبر میرے محمد مصطفیٰ دا نام ہے۔ آقا علیہ السلام دے غلام جبریل عرض کردا سونیا ایتھے تو ود سونا ہے، ود تو ود سونا ہے، ود تو ود سونا ہے، کینوں لے جاواں؟ اللہ کریم نے فرمایا جبریل غور کر ذرا ویکھتے صحیح، جڑا محمد دا عاشق لگے لے جاویں۔ سبحان اللہ سبحان اللہ، توجہ ہے، سبحان اللہ۔ فرمایا جڑا حضور دا عاشق لگے، جڑا تینوں پسند ہوئے، اللہ اکبر، لے جاویں۔ حضرت جبریل علیہ السلام ویکھ رہے نے، اللہ اکبر، ایک تو ود ایک دوسرے مبارکبادیاں دے رہے نے، کہندے نے یار تینوں مبارک ہووی، آمنہ دا لال پیا ہوندا ہے، ودھوہا دے مکھڑے والا پیا ہوندا، واللیل دی زلفاں والا پیا ہوندا ہے، طٰہٰ دے تاج والا ہوندا پیا ہے، یاسین دے سیرے والا ہوندا پیا، مبارکبادیاں دے رہے نے۔ اللہ اکبر، سارے رل مل کے میرے نبی دے گیت پہ گاندے نے، اللہ اکبر، کہہ رہے نے او مبارک ہوئے تینوں محمد مصطفیٰ آ رہے نے۔
جبریل پیا ویندا ہے کہ یار یہ تو ود سونے نے جبریل نے ایک کونے دے اندر ویکھیا ایک لاغر کمزور ہڈیاں نکلیاں ہوئیاں اکھاں دے وچوں اترو جاری ہو گیا روندا پیا ہے رو حال برا حال ہے کمزور ہویا پیا ہے جبریل ٹر کے گیا فرمان لگے ہاں بیلیا تینوں پتہ نہیں حضور پیاندے نے خوشی دا دن ہے خوشی دا دہاڑا ہے اج تے خوشی منا محبوب پیاندے نے اللہ اکبر ایتھے کائنات دے اوتے انسان نو گل کرو حضور دی آمد ہو گئی انسان اعتراضات پیا کردا ہے اللہ اکبر جبریل دسنا چاہندا ہے او براقا اج تے خوشی دا دن ہے محبوب دی آمد دا دن ہے اج تے خوشی مناونی چاہیے ہے روندا کیوں ہی کہن لگ پے جبریل پتہ مینوں بھی ہے حضور دی آمد ہونی ہے میرے محبوب نے آنا ہے اللہ اکبر لیکن جدوں دا سنیا ہے محبوب نے آنا ہے آسماناں دے اوتے اس ویلے دا روندا پیا وا مینوں پتہ سی سواری دا انتخاب کیتا جانا ہے تے اس عشق مصطفیٰ دے اندر روندا پیا وا پتہ نہیں اینے سونے براقا دے اندر میری باری آوے یا نہ آوے میں کتھے میرا محبوب کتھے اللہ اکبر جبریل الصلوۃ والسلام نے رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا اے آکھدا ہے حضور دے عشق دے اندر روندا پیا ہے سونیا اے دیاں اے عرضیاں نے اللہ کریم نے فرمایا جبریل ویکھ لے اے میرے محمد دے عشق وچ روندا پیا ہے میرا حکم ہے اللہ اکبر میں اعلان پیا کرنا وا جڑا حضور دے عشق وچ روے سبحان اللہ معلوم ہو گیا کدے عشق دے وچ رونا لاوی کھٹ جاندا ہے تے میاں محمد بخش رحمت اللہ علیہ رومی کشمیر رحمت اللہ علیہ فرماندے نے ہجرت راجے ہجرت راجے اوے پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا او جی کردا تینو سامنے بٹھا کے تے میں درد پرانے چیڑا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت او جی کردا تینو سامنے بٹھا کے تے میں درد پرانے چھیڑا اللہ کریم نے فرمایا جبریل کدے کدے رونا بھی کم آ جاتا ہے وہ میں اکثر گل سنانا ہوں نا خواجہ ویسے کرنی رحمت اللہ علیہ عاشق مصطفیٰ پوری زندگی حضور دی زیارت نہیں کیتی جا کے مدینہ شریف ماں دی خدمت دی وجہ تو تے پھر اینا ایک دن روئے ماں دے قدمے آ بیٹھے اماں حضور نال میرا دل کردا مل لواں ویکھاں تے ملن گئے تے حضور نہ ملے پھر روندے واپس آ گئے اللہ اکبر جدو واپس آئے نہ روندے ماں نے پھر دعا منگی سی پترا جگ نبی وال تکدا ہے ہن نبی تیرے وال تکے گا سبحان اللہ کدے کدے رونا بھی کام آ جاتا ہے خواجہ غلام فرید کوٹ مٹھن دے بے تاج بادشاہ ولیاں دے شہنشاہ نے ہیں اللہ اکبر سریکستان دے بادشاہ آپ فرماندے ہوندے سن عشق آپے نہیں ہوندا عشق نو لینا پیندا ہے اے نہ آکھے جے بھی گھرے بیٹھے عشق مل جاندا ہے اپنے آپ نو کھونا پیندا ہے تے بہرحال جبریل نے بھی کیا یار کی سنیا ہے تو محبوب دے عشق دے وچ اللہ کریم نے فرمایا پھر اینو لے جا سبحان اللہ ہے اسے نو جدو جبریل نے پوچھا بھی تینو لے جائیے سبحان اللہ تینو لے جائیے اللہ اکبر تے ادھروں پھر جھنگ دا بے تاج شاہ سلطان باہو ہی بولیا کہندا میں کو جی اوے میرا دلی بر سونا آپ نے پھر وہ نقشہ پیش کیتا کہ میں کتھے حضور دی ذات کتھے میں کو جی اوے میرا دلی بر سونا تے کیوں کر یاری منا ویڑے ساڈے اوے وڑی دا
ناہی پئی لک وسیلے پاویں ہوئے خود دکھی ہمیشہ راسی باہو کہ روندیاں ہی مر جاواں حضور دا عشق چلے منگیا کرو کدے کدے حضرت پیر بلے شاہ رحمت اللہ علیہ ایک دن بیٹھے تے مریداں نے عرض کیتی حضور جتھے تساں پہنچے سانو بھی تے لے جاؤ نا توجہ کرنا بڑی پیاری گل ہے عرض کیتی حضور جتھے تساں پہنچے سانو بھی تے لے جاؤ نا آپ نے فرمایا چلے کوئی مینوں بیٹھے بیٹھے تھوڑا مل گیا ہے مینوں بیٹھے بیٹھے تھوڑا مل گیا عرض کیتی حضور مہربانی کرو ہاں آپ نے فرمایا ٹھیک ہے پھر بلے دے رنگ چ رنگ جاؤ بلے دے رنگ چ رنگ جاؤ معلوم ہویا جو اللہ دا ولی ہوندا جس رنگ دے وچ اللہ اکبر جے مرید پیر دا آکھا منے یقیناً او مرشد دے رنگ وچ رنگیا جاندا ہے تے جدوں آکھیا نا جبریل نے بھی تیرا انتخاب کر لیا ہے تے پھر او ذرا جدوں آکھیا نا بھی میرا انتخاب ہو گیا تے پھر ایویں مار کے کھڑا ہویا نا اندر حضور دا اللہ اکبر نعرہ مار کے حضور دی ذات دے اوتے درود پڑھ کے تو جدو سرکار دی بارگاہ چ سواریاں آن لگی ہیں نا تو اللہ کریم نے فرمایا جبریل ٹھہر جا ہونا اعلان ایک اور بھی کر میرے محبوب دی آمد ہے تے کھڑ کے نا محبوب دی ذات تے درود بھی پڑھو میرے نبی دی ذات تے نغمات بھی پڑھو سبحان اللہ آؤ ساریاں حورانی نبی دا رل مل سہرا گائیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل سہرا گائیے اج رات معراج دیے سونے دے درشن پائیے اندر پڑھو آؤ ساریاں حورانی نبی دا رل مل گائیے آؤ ساریاں حورانی نبی دا رل مل اللہ اکبر جبریل نے اعلان کیتا بے اعلان ہے رب العالمین دے طرفوں جنت سج گئی اعلان پیا ہوندا ہے میرے نبی دی ذات دے اوتے درود بھی پڑھو حضور دی بارگاہ دے اندر استغاثہ بھی پیش کرو اپنے اپنے محبت پیش کرو اللہ اکبر کہ دنیا والے آسمان والے میرے نبی دی ذات دے اللہ اکبر محبت پیش کر رہے نے کوئی درود و سلام پیا پڑھدا ہے کوئی میرے نبی دی تعریف پیا کردا ہے اللہ اکبر ہن گل مکدی مقامہ جبریل چلیا جبریل چلیا خرامہ خرامہ 17,000 ملائکہ دی جماعت جبریل دے نال ہے 70 میکائیل دے نال ہے 70 اسرافیل دے نال ہے اللہ اکبر ایویں چار جڑے بڑے خلیفے نے 17,000 ملائکہ دی جماعت لے کے خرامہ خرامہ زمین تے پے ہوندے نے اللہ اکبر 7واں آسمان کراس کیتا سدرہ منتہا کراس کیتی 6واں کراس کیتا ایویں کردے کردے مکہ دی سرزمین ہے سرکار فرماندے نے میں ام ہانی دے گھر موجود ہاں اللہ اکبر پھر لوگ اعتراض کر دیندے نے او سنیو جلے ہو گئے ہو جس حضور علم غیب ہوندا حضور نو پتہ ہوندا کہ اس رات میں معراج تے جانا ہے حضور پھر سوندے کیوں اللہ اکبر حضور عبادت کرنی چاہیے سی اللہ پاک دی بارگاہ دے اندر حمد کر دے حضور اس رات سوندے کیوں اللہ اکبر اعتراض کرنے والے تیری بھی عقل ماری گئی ہے اعتراض کرنے والے اعتراض کیتا جے حضور علم غیب ہوندا حضور جان دے حضور نو پتہ ہوندا حضور پھر اس رات سوندے نا اللہ اکبر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلامو شمع رسالت دے پروانو تاڑی تے میری روحانی اماں سیدہ عائشہ پاک فرماندیاں نے قسم بخدا ہر رات نبی رب دی اتنی عبادت کردے سن اتنی عبادت کردے سن آپ دے قدمین شریف نو ورم آ جاندا سی میں عرض کردیاں کملی والے اینی عبادت رب دی نہ کریا کرو قدمین شریف نے ورم آ جاندا ہے سونیا تساں محبوب ہو او تہاڈا محب ہے تے سرکار فرماندے سن عائشہ کیا میں اس رب دا شکر ادا نہ کراں جس رب نے مینوں اپنا خاص بندہ بنایا ہے میرے محبوب نو پتہ سی اس رات ہر رات سیدہ فرماندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام عبادت ریاضت کردے سن لیکن اس رات میرے نبی نو پتہ سی ہر رات میں رب نو یاد کرنا اج رب مینوں یاد کرے گا اللہ اکبر برحال انہاں مننا نہیں تے اساں منوانا نہیں اساں تے سرکار دی محبت والی تعریف پہ کردے ہاں اس عقیدے دے نال اس رضا دے نال اللہ تہاڈی بھی بخشش کرے اللہ میری بھی بخشش فرما چھڑے آمین
اس نظریے دے نال حضور دی تعریف کریا کرو. کوئی سڑدا ہے کوئی مرے، اللہ اکبر، اساں تے حضور دا میں گج وج کے ذکر مصطفیٰ کرنا ہے. ہاں جی ہے کہ نہیں؟ انشاءاللہ انہاں مننا نہیں، اساں منوانا نہیں. تے نہ آپا کسی نو آکھے بھی تو من. ساڈے کو تو اپنے سنی نہیں سمجھدے، اپنا بیہ کو کیا آکھوں. ساڈے کو تو اینے بڑے نے حضور دے غلام ہیں جی. اللہ اکبر. سرکار تشریف فرمانے ام ہانی دے گھر. معلوم ہو گیا میرا نبی علم غیب جاندا ہے. نبی ہوندا ہی وہ ہے جڑا غیب دی خبراں جانے. نہیں تے پھر لفظ نبی دا مولوی کو پوچھو نا ترجمہ، لفظ نبی دا ترجمہ کی ہے. لفظ نبی عربی زبان دا لفظ ہے. اب قرآن کریم پہنے مسجد دے اندر ہر مسلک دا پیا ہونا، یقیناً پڑھ کے ویکھو کسی نے نبی دا ترجمہ نہیں کیتا، کسی نے بھی نہیں کیتا. تساں پڑھو گے جدو بھی گل آوے گی یا ایھا النبی، آئے نبی انہاں نے ترجمہ کر چھڈیا. اسٹوڈنٹ بیٹھے ہو ماشاءاللہ پڑھے لکھے مجمع ہو دے اندر تشریف فرماؤ لوگ سارے آئے نبی، لیکن اعلیٰ حضرت بریلی دے تاجدار احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو آپ دی واری آپ نے فرمایا جلیو نبی دا معنی تے کرو نا. آپ نے فرمایا اے غیب کی خبر دینے والے نبی، غیب دی خبراں دینے والے محبوبہ. آپ نے ترجمہ فرمایا. اللہ اکبر. سرکار فرماتے نے میں آرام فرماواں. ہن جبریل پروٹوکول دے نال آ گیا تے دروازے تے کھلو کے عرض کیتی سونیا کھٹکاواں. اللہ کریم نے فرمایا کھٹکاونا نہیں، بے ادبی ہو جاوے گی محبوب دی. یا اللہ پھر کی کراں؟ فرمایا میرے ذرا چھاتے چڑھے نا، سبحان اللہ، ذرا اتنے آنا چھاتے. جبریل آ گیا عرض کیتی سونیا حکم ہوئے. فرمایا ذرا سوراخ کر. سبحان اللہ. سوراخ کیتا گیا تو فرمایا انج دا سوراخ کرنے محبوب نو جاگ نہ آوے، محبوب نو جاگ نہ آوے. اللہ اکبر. محبوب نو جاگ نہ آوے. اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے تو پھر اعتراض کروں گے نہیں جی جی حضور کو پتہ ہوتا جبریل پھر جبریل ہے تو اگر جبریل اوپر گیا تھا تو سرکار کو علم نہ ہو جاتا. آخرکار یعنی کھڑکا چھڑکا ہوندا سرکار نوں. میں کہا بھی اے دنیا داری ہے، اتنے آپ دنیا داری دی مثال لانے ہاں. بندہ کرے ستا پہ وہ لوگ چھت پڑھ کے وڑ جاندے نے، پتہ نہیں لگتا بندے نوں. لیکن مثال میرے محبوب تے نہیں یاد رکھے جی، توجہ کرنا. اللہ اکبر. نہیں جی وہ تو ایسے نہیں، میں کہنا نہ تیرے واسطے مثال ٹھیک ہے لیکن خدا دی قسم میرا نبی سب کچھ جانن والا سی. حکمت خیر جبریل نے سوراخ کیتا. اللہ اکبر. عرض کیتی سونے ہن آواز مارا. فرمایا آواز دینی ہوندی دوبارہ نہ دے لیندا. عرض کیتی سونے ہن کی کرا؟ فرمایا آ داخل ہو، داخل ہو جا. چھوٹا جا سوراخ. عرض کیتی سونے جبریل ایڈا وڈا، میرا ایک پر مشرق تو مغرب جنوب و شمال، ایڈا وڈا جبریل تے اتھوں. فرمایا محبوب دی بارگاہ نے سبحان اللہ جے نیواں ہو کے لنگے گا تے کم بڑھ جاوے گا. سبحان اللہ سبحان اللہ. جے نیواں ہو گیا تے جو چلو گل نیوے تو آ گئی. جدو سرکار پاک ہجرت کر کے مدینے شریف آ رہے سن نا، مدینے شریف آ رہے سن. اللہ اکبر. تے جدو غار دے اندر سرکار تشریف فرمانے، ابو بکر بھی تشریف فرمانے تے وہ بے ایمان غار دے اتے آ کھلو گئے. غار دے اتے آ کھلو گئے سارے بے ایمان. ابو جہل لانتی لبد لبد تے ٹر رہے تے کہنے لگ پہ سرکار تشریف لے گئے نے. تو ہن غار دے بوئے دے گے رب تعالی نے حکم فرمایا مکڑی نو انہیں تالا بھی جان دیتا، بانا بن گیا ہر شے. کبوتر نے آنڈے بھی دے چھڈے، بہ بھی گئے. تے ہن اوتھے کھلو کے گلاں پہ کردے نے. اوتھے کھڑے جڑے بندے سی، اندر بیٹھا جڑا بندہ ہوئے انہوں باہر والے نظر آوندے سی. تے سونے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کیتی کملی والیا جے انہاں نیواں ہو کے ویکھ لیا، جے انہاں چک کے ویکھ لیا، چک کے ویکھ لیا تے پھر انہاں چ کہن بھی لگے سن ایک دوسرے یار غار دے اندر داغ ہونا کہ کملیا جے غار دے اندر بڑے ہوندے تا تالا ٹوٹدا، کبوتر دے آنڈے ٹوٹدے، نشانات ہوندے. تے وہ کہن سرکار اصلاۃ والسلام نے دی بارگاہ جو حضرت صدیق پاک نے کی سنیا جے نہ چوک کے ویکھ لیا تے پھر کی بنے گا. سرکار اصلاۃ والسلام نے بڑا جملہ ارشاد فرمایا کمال دا. فرمایا جے چک جاندے گلاں کادیاں سن. سبحان اللہ سبحان اللہ. ہے تاری چپ تو بھی سبحان اللہ. سبحان اللہ.
فرمایا جے چک جاندے جے گل ہی کا دے اللہ. اچھا پھر ایک جملہ تھے عرض کی جی سونے جے وہ آ جاندے جے آ جاندے تے پھر کی بندا. بلکہ ایک اور روایت ہے عرض کی جی سونے میں پانی پینا ہے. سرکار نے فرمایا اشارہ فرمایا غار دے اندر. سرکار نے اشارہ فرمایا سامنے سمندر نظر آیا. بعض کہندے نے چشمہ بھی جاری ہویا. خیر عرض کی جی سونے جو آ جاندے تے پھر سرکار نے انگلی دا اشارہ فرمایا. فرمایا او ویکھ نال سمندر ہے اور اس سمندر دے وچ کشتی کھلوتی سی. سرکار نے فرمایا آپ اس تے سوار ہو جانا سی. سبحان اللہ. اس تے سوار ہو جانا سی. بہرحال تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر جبریل عرض کی اللہ دی پاک بارگاہ جبریل عرض کی سونیا جاواں. فرمایا جا نیواں ہو کے جا جھک کے جا. جے اج چک کے جاویں گا تیری گل بڑھ جاوے گی. سبحان اللہ. اج میرے محبوب دی پاک بارگاہ دے اندر ہن جبریل علیہ السلام خرامہ جا رہے نے. آقا علیہ طیۃ السلام دے کاشن مقدس دے اندر تشریف لے گئے. عرض کی سونیا آواز مارا یا ہاتھ لاواں. فرمایا ہاتھ بھی نہیں لاؤنا آواز بھی نہیں سنیا. کرنا کی ہے کرنا کی ہے. اللہ کریم نے فرمایا انج کر اے جڑے کفور دے تیرے ہونٹ بڑھائے نے اے جڑے تیرے کفوری ہونٹ نے انہاں ہونٹاں دے نال میرے محمد دے قدماں نو بوسا دے. نہ جنت نہ جنتی کی کلیوں میں دیکھا مزہ جو محمدی کی تلیوں میں دیکھا. جبریل علیہ السلام واللہ کریم نے فرمایا جبریل میرے محبوب دے قدم چوم. میرے محبوب دے قدم چوم. اس ویلے بھی ویلا سی جدو اللہ کریم نے فرمایا او ابلیس چک میرے آدم نو. اے جڑا فرشتیاں دا استاد ہوندا سی اللہ شیطان فرشتیاں دا استاد سی نا. بڑا عبادت ریاضت کرنے والا سی. بڑا عبادت ریاضت کردا سی. لیکن اللہ کریم نے فرمایا میرے آدم نو ذرا سجدہ کرے نہ چکے نا. جے چک جاندا گل بن جاندی ہے. اللہ اکبر. نہیں جی اے خاکی میں نوری رولا تے اتنے پا بیٹھا نا. یہ خاکی نو معلوم ہو گیا جھگڑا ادو نہ پا لیا اس نے. اج بھی کچھ کو لوگ کہتے ہیں نہیں جی سرکار بھی معاذ اللہ ساڈے ورگے تے ساویں دور ورگے. جلیا یہ تیرا عقیدہ ہے. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کریمہ دی ذات اعلی ہے. دلیل دے چھڈاں دلیل دے چھڈاں جدو حسن یوسف نو زلیخا نے ویکھیا تے فریقتہ ہو گئی قربان ہو گئی. تے مصر دی عورتاں نے تانا ماریا. دیکھو جی عزیز مصر دی بیوی ایک غلام دے اتے قربان ہو گئی ہے. غلام دے اتے قربان ہو گئی ہے عزیز مصر دی بیوی. تے جی انہاں تانے مارے تے حضرت زلیخا پاک نے نا انہاں دی دعوت کیتی. انہاں شہزادیاں دی جنہاں انہاں گلاں کیتیاں سن دعوت کیتی. سونے بستر لگا دیتے. اللہ دا قرآن گواہ سورۃ یوسف ہے. بستر لگ گئے تے نال سامنے فروٹ بھی لگ گیا تے چھریاں بھی لکھیاں تے کہن لگ پی تساں کھاؤ. تے حضرت یوسف پاک دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ دیتے. عرض کیتی حضور ذرا آؤ نا. سبحان اللہ. انہاں تانے مرے دیاں سنگیاں کو اے جڑے انہاں تانا مارے ہیں نا اے کہندیاں نے یوسف تے قربان ہوئی پھردی ہے. ذرا آؤ نا. اللہ اکبر. تے ذرا انہاں دے سامنے گزرو تے صحیح نا ایک دفعہ تے حجاب چک کے گزرنا. تے جدو حضرت یوسف گزرے تے جدو ویلے انہوں نے حسن یوسف نو تکیا وقطعنا ایدیہن وقلنا حاش للہ ما ھذا بشرا. جدو انہوں نے حسن یوسف نو تکیا تے ہتھاں نو کٹ بیٹھیاں. ہتھاں نو کٹ بیٹھیاں. حسن یوسف کو دیکھا. اللہ اکبر. حسن یوسف نو تکیا جڑے ویلے انہاں اللہ اکبر تے ہتھاں نو کٹ بیٹھیاں تے خبر بھی نہ ہوئی درد بھی نہ ہویا تے آخ بیٹھیاں ان ھذا الا ملک کریم. ھذا بشر. اے بشر نہیں اے انسان نہیں اے تو کوئی فرشتہ ہے جنہ حسن یوسف تکیا او من بیٹھیاں. اے بشر نہیں اے انسان نہیں اے تو کوئی فرشتہ ہے اے کوئی مقرب ہے. اللہ اکبر.
اور جنہوں نے حسن یوسف کو دیکھا ہو اللہ اکبر وہ پھکار کر کہیں اللہ اکبر یہ خاکی نہیں ہے، یہ تو نوری ہے، یہ تو کوئی معزز فرشتہ ہے۔ اللہ اکبر جلیا اگر تینوں مصطفیٰ اپنے ورگا لگ دے پھر تا او نہ مصر دیاں عورتاں کو بھی تو کیا گزرا ہے۔ وہ محمد مصطفیٰ دا حسن بھی آلہ ہے، مصطفیٰ دی شان بھی آلہ ہے۔ اللہ نعرہ تکبیر، اللہ نعرہ رسالت، نعرہ حیدری، زندہ باد۔ زندہ باد زندہ باد۔ عرض کیتی سونیا تلیاں چما فرما چمنا، سبحان اللہ، اچھا یہ بھی مسئلہ واضح ہو گیا، چمنا جبریل دی سنت ہے، بے شک چمنا جبریل کی سنت ہے۔ چومن جے کر گناہ ون فتوی لا انا تے ایویں نی پیر چم دے اساں اللہ والیاں دے ہے۔ چومن جے شرک ہوندا جبریل کیوں چومیندا، جبریل بھل گیا خود خالق چارو کیندا۔ سبحان اللہ، بے جبریل اگر بھول گیا تھی تے رب روک دیندا، جبریل کی کیا کرنا ہے۔ اللہ اکبر جبریل نے جدو کفوری ٹھنڈے ٹھنڈے ہونٹاں دے نال مصطفیٰ دیاں تلیاں چمیاں، سبحان اللہ، سبحان اللہ، میں تلیاں نبی دیاں چمدا جے ہوندا خاک مدینے دی، جے ہووے ذوق تے پڑھ لئیے، میں تلیاں نبی دیاں چمدا، میں تلیاں نبی دیاں چمدا جے ہوندا خاک مدینے دی، میں راواں مل مل بیندا، میں راواں مل مل بیندا جے ہوندا خاک مدینے دی، میں تلیاں پڑھ لو، میں تلیاں نبی دیاں چمدا، میں تلیاں نبی دیاں چمدا جے ہوندا خاک